ٹھیک اے۔ اچھا سمرانہ صاحبہ، تسیں دسو، تسیں 2026 چ کی ویکھ رہے او؟ بالکل جی، جس طرح میں بالکل ایگری کراں گی، سر نے وی بڑا اچھا ایکسپلین کیتا، اجمل صاحب نے، زیدی صاحب نے وی، کہ بڑا اچھا۔ دیکھو، جوپیٹر پوزیشن سٹرانگ اے، سن دا ایئر اے تے جیہڑا اکانومی اپنے ملک دی جو اے، الحمدللہ تسیں ویکھو گے کہ پراسپیرٹی والا ایئر ہوئے گا، فنانشلی بڑی اچھی پروگریس رہے گی۔ میں پہلے ای دسیا کہ پڑوسی ملکاں دے نال تعلقات بڑے اچھے ہون گے۔ مائٹ بی جیہڑا اے، تھرو ایکٹر ایکٹریسز انڈیا دے نال وی جیہڑے حالات خراب نیں نا، اوہ شاید جیہڑا بیلنس ہو جان گے۔ دکھ تے نہیں رہیا ایس ٹائم تے، بٹ مینوں لگدا اے کہ پاسیبلٹیز جیہڑیاں نیں اوہ پیدا ہو جان گیاں۔ بارڈر تے جیہڑا سانوں خطرے رہن گے، بٹ پاکستان اینی ماشاءاللہ مضبوط پوزیشن دے وچ ہیگا اے کہ اسیں ایزیلی ایہناں چیزاں نال ڈیل کر لواں گے۔ قدرتی آفات جیہڑیاں نیں، جس طرح سر نے کہیا اے کہ کوئی ڈیزیز پھیلنے دا خطرہ ورلڈ وائز جیہڑا رہے گا، ایہنوں میں کہواں گی کہ ایہہ ڈیجیٹل وار اے۔ تسیں ٹیکنالوجی دے وچ ویکھنا بے حد ترقیاں ہون گیاں، سوشل میڈیا دے وچ تسیں ویکھنا تہانوں الحمدللہ بہت اچھا ریلیف تے ریلیز ملن گے۔ کافی ووکل ہو جائے گا ساڈا جیہڑا سوشل میڈیا اوہ وی۔ تسیں اگر غزہ، یوکرین، ساحل صحارا والی سائیڈ ویکھو تے جنگاں جیہڑیاں نیں اوہ رکن گیاں نہیں۔ سانوں جیہڑا خطرہ ہوئے گا زلزلے آن دے، دیکھو سن دا ایئر اے، کتھے اگ لگ جانا، طیارے گرنا، بارشاں، مون سون بارشاں تے سیلاب تے زلزلے جیہڑے نیں نا، اوہ سانوں ڈسٹرب کر سکدے نیں۔ باقی اگر ورلڈ وائز دیکھیا جائے تے سیاست، ساڈی سیاست وچ ٹربل رہے گی۔ بالکل میں 100% ایگری کردی آں۔ بہت بڑے بڑے جیہڑے نام نیں، اوہناں تے خطرے منڈلا رہے نیں، جنہاں وچ میں سی ایم صاحبہ وی انکلوڈ کراں گی، شہباز شریف صاحبہ۔ ایہناں دا عہد لین دا جیہڑا ٹائم سی، اوہ اینا اچھا نہیں سی تے ایہناں نوں خطرے رہن گے ایہناں دی۔ ایہہ تسیں گل کر رہے او سی ایم صاحبہ دی یا پی ایم صاحب دی؟ میں دونوں دی گل کر رہی ہاں۔ دونوں the time جیہڑا سیگا، اوہ چنگا نہیں سیگا۔ جی، اوہناں دوناں the time جیہڑا اے، اوہناں نوں سنبھل کے رہنا پئے گا۔ سیاست دے وچ میجر چینجز آ سکدے نیں تے ایہہ چیزاں سانوں ڈسٹرب کرن گیاں۔ باقی اگر دیکھیا جائے تاں کافی پراسپیرٹی والا ایئر ہوگا۔ پاکستان دے وچ ایبلٹی ہے کہ کسے طرح دی وی صورتحال نال نبٹ جائے گا۔ جنگاں جیہڑیاں نیں اوہ نہیں رکن گیاں۔ تسیں کہو کہ جنگاں رک جان گیاں، جنگی سلسلے جیہڑے نیں اوہ رہن گے۔